دے رستے لاویں، سوہنے نبی پاک دے غلام بناویں، پنجے وقت نماز پڑھن دی توفیق تے ہمت طاقت دیویں، نمازی پنجے وقت دے بناویں۔ اج سمجھاندی ہاں میں انہاں دے بچیاں نوں بھئی تسی وی پنجے وقت نماز پڑھن دی، اللہ تہانوں توفیق دیوے تے نماز پڑھو۔ بھرا ننیا۔ ہاں جی۔ گل سن میری۔ ہاں جی۔ آ ویندا پیا ظہیر لوہار۔ بالکل ٹھیک ہے۔ کنا وائرل ہو گیا ہے۔ بہت زیادہ ہو گیا جی۔ سنگر ہے، سنگر۔ ہاں جی۔ باقی اپنا ذاکر شیخ ہو گیا۔ ہاں جی۔ ایہہ جنے اک سنگر ہن نا، ہائی لیول تے جا رہے ہن۔ بالکل، انہاں محنتاں کیتیاں نیں جی۔ محنتاں کیتیاں۔ ہاں جی۔ تے آپاں کی کیتیاں؟ آپاں ساری دیہاڑی کوئی رکشہ چلائیندا ہے، کوئی دیہاڑی کٹدا ہے۔ ہاں جی۔ مستری ساری دیہاڑی ویلدے نیں۔ صحیح گل۔ آپاں سنگر کی بننا؟ گھر دی روٹی پوری نہیں ہوندی۔ سنگر کدوں بننے؟ آ ویکھے نا اگلیاں دے سوٹ، بوٹ۔ بالکل صحیح۔ ایہہ پیسے نال ہے جی۔ خرچہ ہوندا۔ ہاں، روپیہ لایا ہویا۔ بھرا محسن، میرا تاں آپ دا بڑا دل کردا کہ میں وی سنگر بناں۔ توں وی سنگر بنیں؟ ہاں۔ میری بہن، پتہ ہی کنے لگدے ہن؟ لگدے کیہڑے بھرا محسن، لگ جائے، شوق دا مل ہی کوئی نہیں۔ واقعی شوق دا مل کوئی نہیں۔ میری بہن گل صحیح پئی کردی ہے کہ جتھے پیسے لاونے نا، اوتھے لاؤنے چاہیدے نیں۔ شوق جیہڑا نا پورا کرنا چاہیدا۔ جے تہاڈا خواب ہے نا سنگر بنن دا، ہاں جی۔ فیر میری صلاح منو۔ آپاں ذاکر شیخ نے، ہاں جی، ہاں جی۔ اوندا یوٹیوب دے اُتے جیہڑا گانا ہوندا نا، اوتھے تھلے کیمرے مین the number. بالکل ٹھیک ہے۔ اوندے نال رابطہ کریے۔ ہاں جی۔ اوہنوں کہویے کہ اسی آ کے نا ذاکر شیخ نوں ملنا ہے۔ تے اسی وی کی بننا؟ سنگر۔ Singer, singer. ٹھیک ہے۔ ٹھیک ہو گیا میری بہن۔ ٹھیک ہے، میں تاں جپدے کر، مینوں بڑا شوق ہے سنگر بنن دا۔ ٹھیک ہو گیا، میں کال کرینا۔ بھائی ننیا۔ ہاں جی۔ اوئے، او تاں بزی جا رہے ہن بھائی جی۔ بھائی ننیا۔ ہاں جی۔ اوئے، او تاں بزی جا رہے ہن بھائی، وڈے لوک ہن۔ اچھا، کوئی لازم جا کے کر لو۔ کدے فون پیا کرنا تے کدے پیا بزی ہیں، نماز پڑھی نے۔ اماں جی بزی سیگے موبائل تے، تے توں دس حکم کر کیویں آنا ہویا؟ تے میں، اماں جی بہہ جاؤ تسی نا، بہہ کے گل کیتی کرو، کیونکہ تہاڈی عمر زیادہ ہو گئی ہے تے زیادہ نہیں بولنا چاہیدا، بلڈ پریشر ودھ جاندا۔ میں کرسی چا لیا۔ ننا بھرا۔ ہاں جی۔ توں ہے میرے توں وڈا۔ بالکل ٹھیک ہے۔ توں اماں کول پچھ، حکم کر اماں جی، کی مسئلہ تے کیویں تہانوں آنا ہویا؟ میں اماں نوں اگے ہی پچھیا کہ اماں توں حکم کیتا کر، کیہڑی گل ہووے کیتی کر۔ میں پچھدی پئی آں بھئی تسی نماز پڑھی ہے؟ نماز اماں جی ٹائم ہلے کوئی نہیں ہویا تے نماز پڑھ لینے آں۔ توں پیا نا میں نماز the time نہیں، میں ہن پڑھ کے آئی ہاں۔ اماں جی، اساں تاں سنیا ہی کوئی نہیں، ہلے اذان ہی کوئی نہیں اسی سنی۔ میں نماز پڑھ کے آئی ہاں، تسی شیطانی چکے تے لگے ہوئے نے۔ انہاں کماں چ کچھ نہیں لبھنا۔ اچھا اماں جی، دعا کیتی کرو، اللہ سانوں نیک ہدایت دیوے۔ میں اللہ تعالیٰ کوں دعا کرنی آ، تہانوں نیک بناوے، پنجے وقت نماز پڑھن دعا کر چھڈی کرو ساڈے واسطے۔ میں تاں ایہو کچھ چاہنی۔ ہاں جی۔ نی اماں، میری تاں گل سن۔ بھاؤ محسن نے ذاکر شیخ لے فون کیتا ہے۔ اچھا۔ تے میں تاں آپ گانیاں چ کم کروں ہاں۔ نی خدا دا واسطہ، نہیں، انہاں کماں چ کچھ نہیں لبھنا۔ تسی نیکی دے واسطے تے لگو، تسی ایہو جہے کماں تے لگے۔ ذاکر شیخ، او تاں ہن بندے۔ تے اماں، شوق دا کوئی مل کوئی نہیں۔ کوئی شوق دا مل نہیں، میں نہیں ایہہ کم کرن دینا۔ اماں جی۔ ہاں جی۔ تہاڈی گل بالکل سولاں آنے ہے۔ میری وی ہن گل سمجھسو۔ میری بہن نوں توں آکھیا نا بھئی نہیں ایہہ کم کرنا۔ نہیں کرنا۔ او سنگر پتہ نہیں کتھے پہنچے کھڑے نیں، وائرل ہن، وائرل تے اگلے پیسے کما رہے ہن، ڈالر کما رہے ہن۔ اسی کی کیتا ہے؟ اسی کوئی رکشہ چلائیندا کوئی۔ سنگراں دی پہچان ہے، انہاں دا ناں ہے، پیسہ کما رہے نیں، دنیا تے مشہور ہن۔ اسی مشہور کے ہاں؟ سانوں تاں توں دیہاڑیاں تے لایا ہویا، کسے رکشہ چلاون تے لایا ہویا۔ باقی میرے کول ہے کوئی 5 اک لکھ روپیہ، ایہہ بہن دا تے شوق میں پورا کرنا ہے۔ توں آہندا پیا نا میں پہچان، پہچان دا پتہ ہی، رب توں وڈی جیہڑی ہے نا عبادت، اس توں وڈی پہچان کوئی۔ اماں، میری گل سن۔ جو مرضی اماں آکھ، میں تاں سنگر بن کے رہواں۔ توں آہندی پئی میں سنگر بننا۔ نماز پڑھو، رب دی عبادت کرو تے تہاڈی ہر خواہش پوری ہوسی، شوق تہاڈے سارے پورے ہوسی۔ ٹھیک ہے؟ اماں جو مرضی آکھ، میں تاں اک واری سنگر بن کے ہی کھلونا۔ چلو ٹھیک ہے، مچھی ہو جیویں پتھر چٹدی، تسی چٹ کے رہنا۔ میری بہن، جیہڑا اماں گلاں جیہڑیاں کر گئی ہے نا، او توں ذہن تے گلاں نہیں رکھنیاں۔ تے جیہڑا تیرا شوق ہے نا، او اسی رل مل کے نا تیرا پورا کر چھڈساں۔ ٹھیک ہے پاؤ۔ ویرا ننیا، گل ایہہ ہے کہ اماں گل ٹھیک پئی کردی ہے۔ نماز پڑھیے، ایہہ کم صحیح نہیں۔ او وڈیاں دی گلاں صحیح ہوندیاں۔ باقی مرضی کرنی نے آپدی، جتھے تسی نے اوتھے میں وی ہاں۔ بھرا محسن، جیہڑے لوگ سنگر بن گئے نا یوٹیوب تے، یعنی کہ او چڑھے ہوئے نے، پیسہ کماندے پئے نے، تے انہاں کول بڑی دولت شہرت ہے، تے آپاں وی ایویں کرنا ہے۔ اچھا، او وڈی گلاں پئی کردی ہے تے او توں نا گلاں ذہن تے نہ لیا۔ گل تیری ٹھیک ہے، میں تیری گل من لینا۔ آپاں ذاکر شیخ نوں ملیے، ایندی گل بات کریے بہن دی۔ تاں اٹھی وو نا، ٹائم کوئی نہیں۔ ٹھیک ہے، آپاں گل بات کر لیندے آں۔ ایہہ سنگر بن گئی نا، آپاں مگر چمچے ٹرے وساں۔ ایں چلو۔ چلو۔ او نو! ویرا ننیا۔ ہاں جی۔ گل ایہہ ہے بھئی صبح دے گئے ہوئے، آپاں شام نوں آئے آں۔ ہاں جی۔ تے ککھ نہیں بنیا اپنا۔ ککھ کیویں نہیں بنیا؟ اگلے سنی نہیں گل۔ میں تہانوں آہندا رہیا نا، اس کم وچ فائدہ کوئی نہیں۔ ایہہ جیہڑا نا کم سنگر بننا، ہاں جی۔ ایہہ سرو سر برا۔ او سنے نا تے آپاں سنگر بنیے، جدوں نہ سنی نہیں، نالے اپنی رینج اتے نہ پیسے منگنے۔ میری گل منسیں۔ ہاں جی۔ میری بہن، توں وی من گل۔ سنگر آلا دل چ خیال ہن کڈھ دے، ایہہ تیرا پورا نہیں ہونا۔ باؤ محسن، او وی دھکے کھا کھا کے اگاں اپڑے نے توں تاں۔ او تاں اپڑے نوں نہ گل سنی تیری۔ دھکے تاں آپاں کھا کھا کے آپاں ایویں ہی ذلیل ہونا، غریب آں۔ پیسے دی گل ہوندی۔ ہن میری گل منسو، آپاں ہی نماز پڑھیے، اماں پڑھدی پئی ہونی، نماز دا وقت ہے تے توبہ تائب ہو جا۔ بالکل صحیح ہے بھائی محسن۔ ایہہ خیال کڈھ دے۔ ٹھیک ہو گیا۔ چلو۔ چل میری بہن۔ یا اللہ پاک، تیرا نام سچا ہے۔ توں رب رحمان ہے۔ توں میرے بچیاں نوں توفیق تے ہمت دے تے طاقت دے میرے مولا، انہاں نوں نماز پڑھن دی، انہاں نوں مائی باپ دے فرمانبردار بناون دی۔ یا اللہ پاک، انہاں نوں پنجے وقت نماز پڑھن دی توفیق دے، ہمت تے طاقت دے۔ یا اللہ پاک، توں ایسا چمتکار دکھا کہ تیری میرے بچے عبادت کرن۔ میں اتھے ویکھیا ہے، کوئی انسان کالے کپڑیاں والا آیا۔ ماں جی، مینوں رب بھیجیا تہاڈے، تسی پریشان کیہڑی گل توں جے؟ میں تاں ایہہ چاہنی آں، رب دی عبادت کرن، نافرمان ہن بچے، نماز پڑھن تے رب دی عبادت کرن۔ میری ماں، میں رب دا بھیجیا فرشتہ ہاں، جو تیرے دل دی منشا ہے، تیری انشاءاللہ آپ پوری ہو جاوے گی۔ ادھ دے جو چاہنی منگو، دے کے جاواں گے اسی۔ میں ایہو کجھ چاہنی آں بھئی رب دی عبادت کرن، ہور میں کجھ نہیں منگدی۔ مائی، تیرے دل دی منشا پوری گئی۔ اوہ بندہ منٹاں چ غائب ہی ہو گیا۔ اوہ رب دا بھیجیا ہویا۔ شکر الحمدللہ رب العالمین، تیری ذات دا میرے بچیاں تے رحم کیتا ہے۔ میری گل۔ السلام علیکم اماں جی۔ السلام علیکم جی اماں جی۔ وعلیکم السلام۔ اماں جی، ساڈے کول ہو گئی غلطی۔ اچھا۔ اسی تیری کیتی گستاخی۔ اچھا۔ سانوں او کیتی جاوے معاف۔ اسی پنج وقت نماز ہی پڑھاں گے۔ بالکل صحیح ہے۔ ہاں جی بھائی۔ ٹھیک ہے باؤ۔ ہاں جی، اسی فیصلہ کیتا ہے۔ کہ پنج وقت نماز وی پڑھاں گے تے ماں باپ دی خدمت وی کراں گے۔ اماں جی، تسی گل ٹھیک کردے آئے، اسی غلط رستے تے ٹر پئے آسے۔ او ساڈیاں ٹائم نال اکھیں کھل گئیاں۔ اسی ہن چاہنے آں کہ ماں باپ دی خدمت کریے تے پنج وقت نماز پڑھیے تے رب دی عبادت کریے تے قرآن مجید دی تلاوت کریے۔ اماں، باؤ محسن گل ٹھیک پیا کردا اے کہ اج توں بعد تیری اسی خدمت کراں گے تے اسی تیری عبادت کراں گے، جیویں توں آکھسیں اسی اوویں کم کرساں تے نماز پڑھاں گے۔ او محسن، میرا تاں شوق میرے دل وچ ہی رہ گیا ہے۔ آ گل سن، تیرا شوق دل وچ رہ گیا ہے۔ او شوق جتھے جانا، او چلا گیا ہے۔ اگے وی تینوں آکھیا، رب دے گھر آئی بیٹھی ہیں، او کوئی معافی منگ لا، کافرا معافی منگ لا، ہلے وی ٹائم ہے، ہلے وی دل وچ کفر لے کے آئی ہیں۔ چپ کر کے بہو، نیواں سر کر کے بہو۔ ٹھیک ہے باؤ محسن، جویں تسی آہندے او اوویں میں کر لے۔ میرا پترو، سوہنے رب دے راز رب ہی جانے۔ ہماری مزید ایسی فنی ویڈیوز دیکھنے کے لیے سبسکرائب کریں لاچی 59 اور بیل آئیکن کو پریس کر لیں تاکہ ہر نوٹیفکیشن سب سے پہلے آپ کو پہنچے۔